بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا تَحِيَّتُهُمْ يَوْمَ يَلْقَوْنَهُ سَلَامٌ وَأَعَدَّ لَهُمْ أَجْرًا كَرِيمًا وقال اللہ تبارک و تعالی فی مقام آخر فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی شہنشاہی بادشاہی یکتائی اور ہمہ قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے خاص ہے۔ وہ اللہ کے جو ہر چیز دا خالق مالک اور قابض ہے، فعال لما یرید ہے، علی کل شیء قدیر ہے، علیم بذات الصدور ہے، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الہدا والتقا امام اعظم قائد اعظم امام الانبیاء خطیب الانبیاء امام الواعظین والمتکلمین امام المجاہدین والمتقین امام الانبیاء والمرسلین امام الثقلین والقبلتین و امام الشیخین و امام الحسن والحسین امامنا فی الدنیا امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار حبیب کبریاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وصلاتہ وسلامہ دی ذات بابرکات واسطے رحمت و بخشش دی دعا آل رسول اہل بیت صحابہ کرام تابعین اعظام تبع تابعین کرام حفاظ کرام محدثین بزرگان دین رحمہم اللہ تعالی علیہم اجمعین۔ میرے نہایت ہی معزز واجب الاحترام بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں عزیز بچوں احباب گرامی قدر دین اسلام دے اندر ایک بہت ہی اہم مسئلہ جہدے نالوں تقریباً 99% لوگ ایسے نہیں کہ جنہوں اس مسئلے دا پتہ نہیں، اس عقیدے دا پتہ نہیں۔ اس عقیدے دا نام ہے عقیدہ الولاء والبراء۔ ایک علمی بحث ہے، باہر صورت میں سمجھان دی کوشش کرنا سادہ اور عام لفظاں دے اندر۔ مدارس دے طلباء جانتے نہیں کہ الولاء والبراء کنوں کیا جاتا ہے۔ یہ معنی یہ ہوتا ہے
کہ اگر کسی دے نال محبت کیتی جائے تو اللہ دی رضا واسطے کیتی جائے، اگر کسی دے نال نفرت کیتی جائے، بغض رکھیا جائے تو وہ بھی اللہ دی رضا واسطے رکھیا جائے۔ یہ عام سادہ فہم لوگوں واسطے یہ معنی یہ بنتا ہے کہ اللہ واسطے محبت کرو، اللہ واسطے ہی نفرت کرو۔ حدیث پاک اندر ہوتا ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ الحب للہ والبغض فی اللہ، کہ جیڑا بندہ اپنے مسلمان بھرا دے نال اللہ واسطے ہی پیار کردا ہے اور اللہ واسطے ہی نفرت رکھدا ہے، اللہ پاک ایسے بندے تے بڑا ہی راضی ہوندے نے، اور ایسے بندے دا بدلہ اللہ پاک نے جنت تو علاوہ کچھ بھی نہیں رکھیا۔ یہ وجہ ہے کہ اسی نبی صلی اللہ علیہ وسلم نو اپنی عین الیقین اکھ نال ویکھیا نہیں، اصحاب پیغمبر رضوان اللہ علیہم اجمعین نو اسی اپنی اس اکھ نال ویکھیا نہیں، اسی انہاں دی اقوال ضرور پڑھے نے، افعال ضرور پڑھے نے، پیغمبر دی احادیث ضرور پڑھیاں نے، پیغمبر دی شان اندر آن والا قرآن ضرور پڑھیا، اسے چیز نو مد نظر رکھدے ہویا اسی دل دے اندر پیغمبر دی محبت بھی رکھنے ہاں، اسے چیز نو مد نظر رکھدے ہویا پیغمبر دے اصحاب دی دل دے اندر اسی محبت بھی رکھنے ہاں۔ دوسری بات، ابو جہل نو اسی ویکھیا نہیں، ابو لہب بدگماش نو اسی ویکھیا نہیں، دشمنان اسلام مشرکین مکہ یہود و نصارہ انہاں نو اسی اپنی اکھ نال ویکھیا نہیں، لیکن چونکہ ساڈے رسول صلی اللہ علیہ وسلم دے مخالف سن، اسی قرآن اندر پڑھیا، اسی احادیث اندر پڑھیا کہ صحابہ دی مخالفت کردے رہے، دین اسلام دی مخالفت کردے رہے، اس سے وجہ تو اسی عقیدہ الولا والبراء دے تحت انہاں بدگماشاں دے نال اسی نفرت کرنے ہاں۔ اج بھی اگر کوئی بندہ پیغمبر دے اصحاب دے نال پیار کردا ہے، پیغمبر دے صحابہ دے نال محبتاں کردا ہے، اللہ دی عزت دی قسم ہے اس دے قدماں دی دول سڑیاں اکھیاں دا سرما ہے کہ وہ پیغمبر دے صحابہ نال پیار کردا ہے، پیغمبر دے اصحاب دے نال وہ محبت کردا ہے، پیغمبر دے اصحاب دے ترانے پڑھدا ہے۔ اور لوگوں یاد رکھیا جی، وہ بندہ کدے بھی جنت نہیں جا سکتا جدے دل دے اندر حب رسول نہ ہوئے، جدے دل دے اندر حب اہل بیت نہ ہوئے، جدے دل دے اندر حب اصحاب رسول نہ ہوئے، حب ازواج و بنات و بنین جدے دل دے اندر نہ ہوئے، بندہ کدے بھی جنت نہیں جا سکتا۔ یہ ہوئی وجہ ہے کہ اگر اج کوئی دنیا تے اٹھ کے پیغمبر دے اصحاب تے تبرہ کرے، پیغمبر دے اصحاب دے بارے بد کلامی کرے، نعوذ باللہ پیغمبر دے اصحاب نو برا بھلا کہے، تے اسی دلوں او دے نال نفرت بھی کران گے، چاہے اسی انہوں دیکھیا یا نہیں دیکھیا۔ کیوں؟ ساڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی وہ حدیث دا انکار کردا ہے، ساڈے پیغمبر دے اوپر نازل ہونے والے قرآن پاک دا وہ انکار کردا ہے، پیغمبر دے اصحاب بعض اصحاب دا انکار کردا ہے، اس سے وجہ تو اسی دلی طور تے ایسے بندے نال بغض رکھاں گے۔ احباب گرامی قدر، ماہ ذوالحجہ زاری و ساری ہے، عید الاضحیٰ دی تساں ہفتے والے دن اللہ دے فضل دے نال نماز پڑھی ہے۔ جب تو ملک پاکستان دے اندر عید الاضحیٰ گزردی ہے، عید الاضحیٰ تو فوری بعد چند لوگ نبی علیہ السلام دے صحابی سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے بارے بد کلامی کرنا شروع کر دیندے نے، چونکہ انہاں دی شہادت 18 ذوالحجہ نو ہوئی ہے، آج میرا خیال ہے کہ 16 ذوالحجہ بندی ہے،
اسے مناسبت دے نال میں تواڈے سامنے انہاں دی سیرت، انہاں دی عظمت، او دے چند ترانے تواڈے سامنے گانا چاہنا۔ حضرات سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ خلیفہ سوم نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے داماد نے، اکیلے داماد نہیں بلکہ دورے داماد نے۔ ایسے صحابہ دے اندر انہاں دا شمار ہوندا ہے کہ جنہاں دے بارے سرور کائنات علیہ السلام نے فرمایا ہے عثمان فی الجنہ، عثمان فی الجنہ، عثمان فی الجنہ، عثمان جنتی ہے، عثمان جنتی ہے، عثمان جنتی ہے۔ اگلے ٹکڑے تے غور فرمانا، نبی علیہ السلام نے فرمایا ہے ما ذر عثمان، اگر دنیا تے رہندے ہویاں کوئی غلطی بھی ہو جاندی ہے، کوئی خطا بھی ہو جاندی ہے تے عثمان تیرے کو شاید اگر غلطی ہو بھی جائے تو تب بھی جنتی ہے۔ تیسرے ٹکڑے تے غور فرمانا، نبی پاک علیہ السلام نے فرمایا ہے کہ ما عمل بعد اليوم، اے عثمان اگر آج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے تو تب بھی جنتی ہے۔ میں عمل کرنا تو واڈے اندروں کوئی عمل کردا ہے، حتیٰ کہ پیغمبر دی اصحاب ہی عمل کردے نے، اور اسی طریقے دے نال اولیاء اللہ عمال کردے نے۔ گارنٹی نہیں حدیث دے اندر کہ کوئی بھی عمل نہ کرو تسی تب بھی جنتی ہو، لیکن احباب گرامی قدر اے شان، اے مقام، اے عزت اگر اللہ نے عطا فرمائی ہو تو پیغمبر دے صحابی سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو عطا فرمائی ہے۔ میں مصنف ابن ابی شیبہ دے اندر پڑھے ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، پوری توجہ دے نال اج دا خطبہ سماعت فرمانا۔ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ ایک دن سیدنا عثمان نے صبح کی تھی، صبح کر کے اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بیٹھے نے تے سیدنا عثمان نے فرمایا کہ رات مینوں خواب دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی ہے۔ اللہ دے نبی علیہ السلام نے مینوں پکڑیا تے مینوں کہن لگے عثمان روزہ رکھیا ہی؟ جی اللہ دے نبی علیہ السلام جی میں روزے دی حالت دے اندر ہاں۔ تے نبی صلی اللہ علیہ وسلم نے مینوں فرمایا کہ عثمان اج افطاری اپاں دونیاں کٹھیاں نے کرنی ہے۔ کیا شان ہوئے گا پیغمبر دے صحابہ دا کہ جنہاں نوں خواب اندر سرکار پاک دیاں زیارتاں ہوندیاں نے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ عثمان کٹھیاں نے افطاری کرنی ہے۔ حدیث دے لفظ نے تم آج میرے پاس افطاری کرنا۔ عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماندے نے کہ ایک خواب بیان کیتا ہے، رات گزری ہے، وہ دن گزرے ہے، اس سے دن دی جس ویلے شام ہوئی ہے تے سیدنا عثمان بن عفان اللہ نو پیارے ہو گئے نے۔ غور کرو کیا شان ہوئے گا ایسے اصحاب دا کہ جنہاں نے افطاریاں پیغمبر دے نال کیتیاں، جنہاں نے شب و روز پیغمبر دے نال گزارے، جنہاں دیاں رشتہ داریاں پیغمبر دے نال ہوئیاں، دوریاں تیریاں رشتہ داریاں پیغمبر دے نال ہوئیاں۔ اج انہاں دے بارے لوگ تبرہ کردے نے، اور لوگوں میں فرقے وریت دی گل نہیں کردا، اللہ دی قسم صرف ایک گل کرنا چاہنا، ایسے لوگ جڑے اصحاب دے بارے تبرے، انہاں نوں رب دے قہر دے کولوں ڈرنا چاہیدا ہے، اللہ دے غضب دے کولوں ڈرو۔ باز آ جاؤ پیغمبر دے اصحاب دی توہین کرن تو، پیغمبر دے اصحاب دی توقیر کرو، عزت کرو، شان بیان کرو، مقام بیان کرو۔ حضرات اسی تے کہنے ہیں سانوں قیامت والے دن پیغمبر دے صحابہ دے قدماں دے اندر ہی جگہ مل جائے تے ساڈی نجات واسطے ایہو ہی کافی ہے۔ پیغمبر دے تمام صحابہ جنتی نے۔ آئیے میں انہاں دی عظمت دے حوالے دے نال 2-3 احادیث سنا کے اپنی بات نو کلوز کرنا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا شان کیے اللہ پاک نے اپنے قرآن پاک اندر کی فرمایا؟
اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو سنو لوگو ساڑھے پیغمبر دے صحابہ دا شان کیے حیا کرو میرے پیغمبر دے صحابی سیدنا عثمان دا حیا جس سیدنا عثمان دا حیا تے اسمانہ دے پاک باز بھی کر دینے اسمانہ دے معصوم بھی کر دینے اسمانہ دے فرشتے بھی کر دینے آئیے انہ دی سیرت دے اندر اللہ پاک نے 22ویں پارے دے آغاز دے اندر جیڑیاں گلاں ارشاد فرمائیاں میں تواڈے نور نظر کر کے پیغمبر دے صحابی سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دا شان بیان کرنا چاہنا اللہ پاک نے اپنے قرآن پاک اندر فرمایا هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما توجہ عید دے گڑ ٹکڑے دے توجہ فرمانا اگلے ٹکڑے دے اندر اللہ پاک نے فرمایا تحیتہم یوم یلقونہ سلام تحیتہم یوم یلقونہ سلام وَأَعَدَّ لَهُمْ أَجْرًا كَرِيمًا بعض میرے پیغمبر دے صحابہ ایسے نے کہ جنہ تے اللہ ڈائریکٹ اسمانہ تو اپنی رحمت دا نزول کرتا ہے آئیے لوگوں پیغمبر دے صحابی سیدنا عثمان دا شان کیے بعض میرے پیغمبر دے صحابہ ایسے نے جنہ نو اسمانہ دے ملک بھی سلام کر دینے جنہ دا حیا اسمانہ دے فرشتے بھی کر دینے روایت صحیح البخاری دے اندر اللہ دے نبی پاک علیہ السلام مدینہ پاک اندر تشریف فرمانے اللہ دے پیغمبر ہیں جو چار پائی تے لیٹے نے سیدہ عائشہ دی چادر میرے پیغمبر نے اوڑی ہے ادھروں خلیفہ بلا فصل امام اہل حدیث امام ابو بکر صدیق سلام اللہ علیہ السلام رضی اللہ عنہ میرے پیغمبر دے کول آگئے پیغمبر نو سلام کیتا گفتو شنید ہوئے حاجت بیان کی تے سیدنا ابو بکر صدیق چلے گئے دوسرے نمبر دے میرے پیغمبر دے کول سیدنا عمر فاروق بھی آگے اللہ دے نبی پاک علیہ السلام نے لیٹیاں فاروق دی بھی گل دا جواب دیتا ہے تے سیدنا فاروق اعظم بھی چلے گئے توجہ میرے وال سارے ذرا میرے وال ویکھے آجے اما جی عائشہ فرماندیاں نے تیسرے نمبر دے میرے پیغمبر دے کول سیدنا عثمان بن عفان بھی آگے توجہ جس ویلے سیدنا عثمان آئے نے اللہ دے نبی لیٹے سن تے جلدی دے نال اٹھ کے بیٹھ گئے میرے پیغمبر دی ران مبارک تو کپڑا ہٹیا اللہ دے نبی علیہ السلام نے اپنے کپڑیاں نو برابر فرما لیا بخاری پاک اندر میں پڑھیا وَسَوَّا سِيَابَهُ پیغمبر نے اپنے کپڑیاں نو سیدھیاں فرما لیا اما جی عائشہ فرماندیاں نے سیدنا عثمان نے بھی گل بات کیتی تے واپس چلے گئے میں بڑے عجب تے تعجب دا اظہار کرنیا اللہ دے نبی جی بابا جی میرے آئے نے تسی لیٹیاں ہی جواب دیتا ہے حفصہ دے بابا عمر آئے نے تے لیٹیاں ہی جواب دیتا ہے اللہ دے نبی جی سیدنا عثمان تواڈے کول آئے نے وَسَوَّا سِيَابَهُ تسی لیٹے سو تے اٹھ کے بیٹھ گئے ران مبارک تو کپڑا ہٹیا تے اپنی ران مبارک نو سیٹ فرما لیا سنو فیصلہ بادیو جڑا میرے پیغمبر نے جملہ ارشاد فرمایا اللہ دی قسمیں جے میرا وس چلے ہر بندے دے گلے دی مالا بنا کے ٹر جا اللہ دے نبی فرماندے نے میری عائشہ میں اس عثمان دا حیا کیوں نہ کراں جس عثمان دا حیا تے اسمانہ دے نورانی بھی کر دینے تے پھر میں کیوں نہ کہاں هو الذی یصلی علیکم وملائکتہ حضرات احباب گرامی قدر پیغمبر دے صحابی سیدنا عثمان او صحابی نے جنہ دا حیا آسمانہ دے فرشتیاں نے کیتا ہے اج تواڈے اندروں کوئی لوگ میرا حیا کردے ہون گے حضرت قاری صاحب دا مصلی تے کھڑے ہو کے تانوں نماز پڑھاندے نے تسی انہاں دا حیا کردے ہووگے کسے نیک پاک باز بندے دا حیا کردے ہووگے ماں باپ
آپ دا حیا تسی کر دے ہوو گے، وڈیاں دا حیا کر دے ہوو گے۔ او لوگوں میں سلام پیش کرنا ایسے پیغمبر دے اصحاب دی جماعت نو کہ جنہ دا حیا نیکاں پاکاں وی کیتا ہے، جنہ دا حیا نیکاں پاکاں تے بس نہیں بلکہ اسمانہ دے ملکاں نے بھی انہاں دا حیا کیتا ہے، اسمانہ دے فرشتیاں نے بھی انہاں دا حیا کیتا ہے۔ حضرات آئیے میرے پیغمبر دے صحابی سیدنا عثمان او صحابی رسول نے کہ جنہ دا حیا اسمانہ دے فرشتے کر دے نے، اج انہاں تے تبرہ کر دے ہو، انہاں دے بارے بد کلامی کر دے ہو، انہاں دے بارے کبھی لبانوں جنبش دین دے ہو۔ اللہ دے غضب دے کولو اللہ دا غضبن قریب ہے، بالکل قریب ہے، اگر باز نہ آئے اللہ دی قسمیں میں انہاں اکھاں دے نال ویکھیا کہ جنہاں نے دنیا تے پیغمبر دے صحابہ دے بارے بغاوتاں کیتیاں، پیغمبر دے صحابہ دے بارے تبرے کیتے، اپنی کبھی زباناں نو جنبش دیتی، اپنی کبھی زباناں نو انہاں نے لگام نہ دیتی۔ حضرات جس ویلے میرے نے انہاں اکھاں دے نال مشاہدہ کیتا ہے، انہاں دے منہ بھی کالے ہو گئے نے، چہرے تے رب دا غضب برس پیا ہے، چہرے تے رب دا غصہ آ گئے اللہ دی طرفوں۔ حضرات آئیے پھر تانوں میں حقائق دی روشنی دے اندر جنہ باتاں تو آگاہ کرنا چاہنا۔ اگر کسی مجلس دے اندر پیغمبر دے صحابہ دے بارے تبرہ کیتا جائے، پیغمبر دے صحاب دے بارے بد کلامی کیتی جائے، یار کچھ نہیں کر سکتے، اس مجلس دا بائیکاٹ کر دیو، صرف پیغمبر دے صحابہ دے واسطے۔ شان کی ہے میرے پیغمبر دے صحابی سیدنا عثمان دا، اللہ نے سورہ فتح دے اندر کی بیان فرمایا ہے، میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے خواب دے اندر ویکھیا ہے، اللہ دے نبی علیہ السلام نے خواب اندر ویکھیا ہے کہ میں نا عمرے دی نیت دے نال مکہ پاک گیا۔ نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نو جمع فرما لیا۔ توجہ فرمانا ذرا، اللہ پاک نے سورہ فتح دے اندر اس بات دا اعلان فرمایا، پیغمبر پاک نے اپنے 1400 صحابہ نو جمع فرما لیا تے پیغمبر لے کے نکل گئے۔ جس ویلے حدیبیہ مقام دے قریب گئے نے نا، اللہ دے نبی علیہ السلام ایک درخت دے نیچے بیٹھ گئے نے، پیغمبر علیہ السلام نے حضرت عمر فاروق دے نال گل کیتی کہ عمر فاروق جی تسی جاؤ کافراں دے کولوں اجازت لے کے آؤ کہ اسی بالکل امن و امان طریقے دے نال بیت اللہ دا طواف کرنا ہے، عمرہ کرنا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ عنہ فرماندے نے اللہ دے نبی علیہ السلام جی تسی نا سیدنا عثمان بن عفان نو بھیج دیو رضی اللہ تعالی عنہ، چونکہ انہاں دی رشتہ داری مدینہ پاک دے اندر ہے، انہاں دا ددحال بھی مدینے اندر ہے، ننحال بھی مدینے اندر ہے، چلو انہاں دا تھوڑا بہتا لوگ حیا کرن گے تے سانو نا عمرہ کرن دی اجازت دے دین گے۔ نبی پاک علیہ السلام نے سیدنا عثمان بن عفان نو بھیج دیتا، سیدنا عثمان بن عفان چلے گئے، اللہ دے پیغمبر مدینے تو پیچھے حدیبیہ مقام دے ایک درخت دے نیچے بیٹھ گئے نے، 1400 صحابہ دا لشکر نال ہے، اللہ دے نبی پاک علیہ السلام اتھے آرام فرما رہے نے۔ جس ویلے میرے پیغمبر نو حضرت عثمان نو میرے پیغمبر نے بھیجیا، تھوڑی جی دیر ہو گئی، سیدنا عثمان نو اتھے دے کافراں نے نا کہ افواہ پھیلا دیتی کہ اج سیدنا عثمان نو شہید کر دیتا گیا ہے، مدینے دے اندر شہید کر دیتا گیا ہے۔ حضرات میرے پیغمبر دے کنا دے اندر جس ویلے آوازاں آئیاں، اللہ دے نبی علیہ السلام نے 1400 صحابہ دے کولوں بیعت لے لئیے، انج اللہ دے نبی علیہ السلام نے اپنا کھبا ہاتھ تھلے رکھیا، ایک صحابی رسول آندا میرے پیغمبر دے ہاتھ دے بیعت کردا، دوسرا آندا بیعت کردا، تیسرا آندا بیعت کردا، تے کیڑی گل دی بیعت کیتی ہے؟ اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ میں تہاڈی اج بیعت لینا چاہنا، میرے ہاتھ دے بیعت کرو کہ عثمان دے خون دا بدلہ لے کے جانا ہے، کافراں نے میرے عثمان نو شہید کر دیتا ہے، انہاں دے کولوں بدلہ لے کے جانا ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے خون دا بدلہ لینا ہے۔ نبی علیہ السلام دے ہاتھ دے اوپر آ کے سارے صحابہ نے بیعت کیتی ہے۔ حضرات ذرا توجہ میرے ول کریا جے، اللہ دے نبی پاک علیہ السلام دے صحابہ نے جس ویلے ہاتھ دے بیعت کر لئی ہے، انج اللہ دے نبی علیہ السلام تشریف فرمانے بخاری پاک اندر حدیث پاک، اللہ دے نبی علیہ السلام نے انج اپنا ہاتھ اٹھایا، اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ دیکھ رہے ہو کہ دا ہاتھ دے
جے اللہ دے نبی جی تے تواڈا ہاتھ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ میرا ہاتھ نہیں، میں سیدنا عثمان دی طرفوں اپنے ہاتھ دے انج بیعت کرنا کہ میں بھی اونی دیر تک واپس نہیں جاواں گا جنی دیر تک سیدنا عثمان دے خون دا بدلہ نہیں لے لواں گے۔ اللہ دے نبی علیہ السلام نے بیعت کر لئیے۔ جس ویلے میرے پیغمبر نے انج ہاتھ رکھیا ہے تے رب بھی غیرت جڑی اللہ دی غیرت جوش اندر آ گئی ہے۔ اللہ نے سورہ فتح نو میرے پیغمبر دے نازل فرما دیتا ہے۔ اللہ پاک نے فرمایا اے میرے پیغمبر جی انہاں نو اعلان کر دیو لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ اے میرے پیغمبر جی پریشان نہ ہویا جے، عثمان نو کچھ بھی نہیں ہویا، جنہاں نے تواڈے حد دے حد رکھ کے بیعت کر لئیے۔ جاؤ میں 1400 صحابہ واسطے جنت نو الاٹ فرما دیتا ہے۔ حضرات سیدنا عثمان تے او صحابی رسول نے کہ جنہ دی وجہ تو اللہ نے 1400 صحابہ نو جنت دیتی ہے۔ گھر جا کے سورۃ فتح دا ترجمہ دوسرے رکوع دا ترجمہ پڑھ کے ویکھو، اللہ پاک نے انہاں دی وجہ تو 1400 صحابہ نو جنت دیتی ہے۔ او یار جنہ دی وجہ تو 1400 صحابہ نو جنت ملی ہے سبب سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ بنے نے۔ میں تہاڈا فیصلہ لینا چاہنا، میں تہانوں ایک عقلی دلیل دے کے گل سمجھانی چاہنا۔ یار سارے ذرا مل کے جواب دیا جے نوز باللہ پیغمبر دا ہاتھ جہنم اندر جا سکتا ہے؟ کدے نہیں نہ جا سکتا۔ پیغمبر تے معصوم عن الخطا ہوندے نے۔ پیغمبر نے اپنے ہاتھ نو سیدنا عثمان دا ہاتھ کیا ہے تے کدے سیدنا عثمان بھی تتی وا انہاں نو لگ سکدی نہیں لگ سکتی۔ جننے مرضی لوگ بکواس کرن، جننے مرضی تبرے کرن، جننے مرضی انہاں دے خلاف باتاں کرن، اور یار انہاں دے ہاتھ نو پیغمبر نے اپنا ہاتھ آکھیا ہے۔ پیغمبر نے 2 بیٹیاں انہاں دے عقد دے اندر یکے بعد دیگرے دتیاں نے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں نو غنی دا لقب دتا ہے۔ اللہ دے نبی علیہ السلام نے انہاں نو کم و بیش 18 مرتبہ دنیا تے جنت دی بشارت دتی ہے۔ ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، اے عثمان جنتی جنتی جنتی، آج تو بعد کوئی بھی عمل نہ کرے تب بھی جنتی۔ حضرات پھر آؤ انہاں دی سیرت دا ایک پہلو میں تواڈے سامنے اپنے اس مجمع دے اندر جڑے نوجواناں نو پیغام دینا چاہنا۔ میں اللہ دے فضل دے نال جننے دین دا مطالعہ کیتا ہے، جنی میں انہاں دی سیرت پڑھی ہے، مینوں پتہ کیڑی گل سمجھ آئی ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو اللہ نے اتنا شان پتہ کیوں دیتا ہے؟ میں انہاں دا تہانوں ایک واقعہ بخاری اندروں پڑھ کے سنانا جس وجہ تو انہاں نو شان ملے ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عثمان بن عفان دا جڑا میں آخری واقعہ بیان کر کے جماعت کھڑی کرنا، توجہ میرے وال۔ اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی عثمان بن عفان دا پانی بند کر دیتا گیا مدینہ پاک دے اندر، انہاں نو محصور گھر دے اندر کر دیتا گیا۔ وقت چلدا آیا، پیغمبر دنیا تو چلے گئے، سیدنا ابو بکر چلے گئے، سیدنا عمر فاروق چلے گئے، حضرت عثمان غنی دا دور آیا تے کافراں نے انہاں دا پانی بھی بند کر دیتا ہے۔ حضرت عثمان غنی نو 37 دن ہو گئے نے اپنے گھر دے اندر محصور نے، نہ کھان واسطے چیز لبدی ہے نہ پین واسطے کوئی دیندے نے۔ کافراں نے ہر راستہ روک دیتا ہے۔ او لوگو جاندے ہو نا کنی سخت گرمی ہے، اللہ دی قسم اسی تے 1 گھنٹہ بھی پانی تو بغیر نہیں کڈ سکدے، 1 دن بھی اسی تے روٹی کھان تو بغیر نہیں رہ سکدے۔ لیکن کیا شان ہے میرے پیغمبر دے صحابہ دا، واہ میرے اللہ تیریاں تقسیماں کیسیاں نے، کنا مقام ہوئے گا میرے پیغمبر دے صحابہ دا۔ اللہ نے کنا جگرہ دیتا ہوئے گا میرے پیغمبر دے صحابہ نو، اللہ نے کنا صبر دیتا ہوئے گا میرے پیغمبر دے صحابہ نو، اللہ پاک نے کنی حوصلہ افزائی نہ دی کیتی ہوئے گی، اللہ نے کتنی بردباری تے تحمل مزاجی میرے پیغمبر دے صحابہ نو دیتی ہوئے گی۔ حضرات 37 دن ہو گئے نے، میرے سیدنا عثمان دا پانی بند کر دیتا گیا، انج 37ویں دن دے اندر اپنے مکان دی چھت تے چڑھ گئے نے۔ حضرت عثمان نے ایک خطبہ ارشاد فرمایا،
مدینے والیاں نو کہہ رہے نے مدینے والیو جان دیو نا جس ویلے مدینے دے اندر آئے اللہ دے نبی علیہ السلام نے اعلان کیتا کیڑا بندہ جڑا مسجد دی جگہ لے کے وقف کرے گا میں اپنی جیب دے اندروں دینار دیتے درہم دیتے دے مسجد دی جگہ لے کے وقف کر دیتے اج میرا جرم کی ہے کہ مینوں مسجد دے اندر نماز بھی نہیں پڑھن دیندے دوسری گل جڑی سیدنا عثمان نے کیتی ہے حضرت عثمان فرماندے نے جان دیو نا مدینے والیو اللہ دے نبی علیہ السلام نے اعلان فرمایا کیڑا بندہ جڑا یہودی دے کولو کنواں لے کے مسلماناں واسطے وقف کرے گا میں اپنی جیب دے اندروں درہم بھی دتے دینار بھی دتے اس کنویں نو لے کے میں مسلماناں واسطے وقف کر دیتا اج کیڑا جرم ہو گیا مینوں اس کنویں دا پانی بھی نہیں جے پین دیندے پھر تین گلاں سیدنا عثمان نے کیتیاں وقت دی قلت دے پیش نظر میں صرف پیغام دینا چاہنا حضرت عثمان فرماندے نے پہلی گل اے وے اس بندے نو قتل کیتا جاندا ہے جس بندے نے مسلماناں دے اندروں کسے نو قتل کیتا ہوئے اللہ دی قسم چک کے کہنا نہ میں زمانہ جہلیت دے اندر قتل کیتا ہے نہ میں زمانہ اسلام دے اندر کسے تے خنجر اٹھایا نہ میں زمانہ اسلام دے اندر کسے نو دھمکی لائی ہے تے کیوں مینوں قتل کر دے پئے ہو دوسری گل اس وجہ تو قتل کیتا جاندا ہے کہ جس بندے نے جڑا بندہ مرتد ہو جاوے دین اسلام تو پھر جاوے اونوں بھی قتل کر دیتا جاندا ہے اللہ دی قسم چک کے کہنا نہ میں مرتد ہویا نہ میں کسے نو قتل کیتا نوجوانوں جڑا میں تانوں پیغام دین واسطے یہ جڑی میں آخری حدیث پاک سنانا چاہنا تیسری گل تے سارے غور کریا جے حضرت عثمان فرماندے نے تیسرے نمبر تے اس بندے نو قتل کیتا جاندا ہے کہ جڑے بندے نے زنا کیتا ہوئے جڑے بندے نے شادی شدہ ہون دے باوجود کسی عورت دے نال بدکاری کیتی ہوئے انہوں قتل کیتا جاندا ہے واللہ لا زنیت فی الاسلام ولا فی الجاہلیت اللہ دی میں قسم چک کے کہنا نہ میں زمانہ جہلیت دے اندر بدکاری کیتی ہے تے نہ میں زمانہ اسلام دے اندر کسے غیر محرم والا اکھ بھر کے ویکھیا تے مینوں کیوں قتل کر دے پے ہو فیصلہ بادیو باطنی شان تے میرا اللہ ہی جاندا ہے باطنی مقام تے میرا اللہ ہی جاندا ہے لیکن قرآن پڑھ کے حدیث پڑھ کے جڑی منوں گل سمجھ آئی ہے اللہ نے شان اس واسطے دیتا ہے کہ انہاں نے اپنی تنہائی دی پاکی رکھی ہے کسے غیر محرم نو انہاں نے جے ویکھیا کسے دے نال نظر بھر کے انہاں نے ویکھ کے تے کسے غیر محرم نال کلام نہیں جے کیتا او لوگو اللہ دے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ زنا دا ارتکاب کردا ہے بدی دا ارتکاب کردا ہے بدکاری کردا ہے حضرات جامع ترمذی دے اندر حدیث پاک اللہ دے نبی علیہ السلام فرماندے نے اللہ دے سینے دے اندروں ایمان نو کھچ لیندے نے ایمان باہر آ جاندا ہے تے باہر آ کے سر دے ارد گرد چکر لگانا شروع کر دیندا ہے سوچو اگر بدی کردیاں یار جے ساڈی روح پرواز ہوگی تے رب نو کی جواب دواں گے اور نوجوان برباد ہو گئے جی اللہ دی قسمیں نوجوان نسل رڑ گئی جے برباد ہو گئی جے موبائل فونک نے آ کے ساڈے بچیاں دا بیڑا گرک کر کے رکھ دیتا ہے گھراں دے گھر اجاڑ دیتے دے بچیاں دے پردیاں نو آنچلاں نو اجاڑ کے اس موبائل فون نے رکھ دیتا ہے او لوگو اللہ دا واسطہ جے سیدنا عثمان دے نال پیار کر دیو نا بچیاں دی تربیت قرآن دے مطابق کرو حدیث دے مطابق کرو سیدنا عثمان نے انہاں نو آکھیا ہے کہ میں نہ زمانہ جہلیت دے اندر بدکاری کیتی ہے نہ میں زمانہ اسلام دے اندر بدکاری کیتی ہے یار ساڈے اندروں کیڑا بندہ ایسا جڑا کہہ سکے کہ میں اکھ بھر کے کدے کسے غیر محرم نوں نہیں جے ویکھیا ایدی وجہ اے ہوئی ہے نحوست ہے کاروبار دی نحوست ہے پیسیاں دی نحوست ہے پھر تنگ دستی پھر گھر دے اندر لڑائی جھگڑے فتنے فسادات اے ہوئی وجہ ہے کہ ساڈی تنہائی دی نپاکی جے ساڈی تنہائی دی پاکی نہیں جے رہ گئی او میرے پیارے نمازی مسلمان بھائیو آؤ سیدنا عثمان نو اللہ نے شان اس واسطے دیتا ہے کہ انہاں نے اپنی تنہائی دی پاکی رکھی ہے غیر محرم دے نال رابطہ قائم نہیں جے کیتا دنیا دے اندر بڑے موقع بنن گے لیکن سیدنا یوسف علیہ السلام نے فرمایا سی کہ میرے دل دے اندر میرے رب دا ڈر ہے میرے دل دے اندر میرے اللہ دا خوف ہے حضرات جڑا بندہ دل دے اندر اللہ دا خوف پیدا کردا ہے نبی علیہ السلام نے فرمایا جدوں قیامت والا دن ہوئے گا نا 7 بندیاں نو اللہ عرش دا سایہ دے گا انہاں دے اندر ایک نوجوان ایسا ہوئے گا کہ جنوں کوئی حسن و جمال والی عورت برائی دی دعوت دوے تے او کہے انی اخاف اللہ میں اللہ دے کولوں ڈرنا میں تیرے وال ویندا بھی نہیں نبی علیہ السلام نے فرمایا ایسے بندے نو اللہ پاک نے اپنے عرش دا سایہ نصیب کرنا ہے اللہ دی بارگاہ عالیہ دے اندر دعا ہے کہ اللہ دی پاک ذات سانو ساریاں نو قرآن و حدیث
عمل دی توفیق عطا فرمائے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے نال پیار کرنے والا بنائے، محبت کرنے والا بنائے، ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے، ساڈے بیماراں نوں اللہ صحت والی زندگی عطا فرمائے۔ ساتھی ساڈے ایک کافی بیمار نے، دعا کرو بھائی ثناء اللہ صاحب، انہوں نے مینوں اسپیشلی دعا واسطے کہا، بڑے پریشان نے بیچارے، دعا کرو اللہ پاک انہاں دی ہر پریشانی نوں غیبی طور تے حل فرمائے۔ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔